یہ معجزے نہیں حالے ہولی بول دے اچھی میرے نالا کو جنہی اللہ نے نظمی دی عظمت بیان فرمائی ہے اسی اونجتے بیان نہیں کر سکتے مگر جنہی توفیق ہے اوہ تیسی کہہ سکنے ہوئے دیئے معجزے انبیاء کو خدا نے دیئے معجزے انبیاء کو خدا نے دیئے معجزے انبیاء کو خدا نے اور ہمارا نبی معجزہ بن کے آیا ہمارا نبی معجزہ بن کے آیا ہمارا نبی معجزہ بن کے میرے نبی دا آنا معجزہ میرے نبی دا جانا معجزہ میرے نبی دا بیٹھنا معجزہ میرے نبی دا اٹھنا معجزہ میرے نبی دیا ہاتھ معجزہ میرے نبی دیا انگلیاں معجزہ انج سونا رکھ دائے تے پنج چشمے جاری اندے نے پہ میرے نبی دے ناخن مبارک معجزہ میرے نبی دا جڑا جسم معجزہ میرے نبی دا سر انور معجزہ میرے نبی دا چہرہ وطحا معجزہ واللیل زلفہ معجزہ میرے نبی دے ید اللہ دے ہاتھ معجزہ میرے نبی دیا جڑا ہر چیز جڑا دیئے معجزے انبیاء کو دیئے معجزے انبیاء کو میرا نبی معجزہ بن کے بڑی فضیلت حضرت سیدنا موسیٰ کلیم اللہ علیہ السلام آپ ایسرا ہاتھ مبارک اینج رکھ دینے پار کٹ دینے تے ہاتھ چمک دائے ید بیدو وہ چمکن والا ہاتھ بڑی فضیلت بڑا مقام موسیٰ علیہ السلام دا ہاتھ چمک دائے اے میرا نبی لکڑی نو ہاتھ لاوے تے لکڑی چمک جان دیئے ادھر موسیٰ علیہ السلام دا ہاتھ چمکے ادھر لکڑی نو ہاتھ لگے تے لکڑی چمک دیئے میرا نبی معجزہ بن کے آیا دیئے معجزے انبیاء کو تو سامی نے زی